فرمان کہ انہاں لوکاں دا انعام عطا کراں گا جنہاں تے تو اپنا انعام عطا کیتا ہے۔ اے میرے مالک و خالق سانو دس دے کہ او کون لوگ نے جنہاں تے تو اپنا انعام عطا کیتا ہے۔ پروردگار نے ارشاد فرمایا وہ 4 طرح کے گروہ نے جنہاں تے میں اپنا انعام عطا کیتا ہے۔ الہ العالمین وہ 4 گروہ کیڑے نے؟ پروردگار نے ارشاد فرمایا علیہم من النبیین، پہلا نبیوں دا گروہ، والصدیقین دوسرا صدیقاں دا گروہ ہے، سچے لوگاں دا گروہ ہے، والشہداء اور تیسرا شہیداں دا گروہ ہے، والصالحین چوتھا اللہ دے ولیاں دا گروہ ہے۔ الہ العالمین کامیاب ہو گئے تھے ایک کون لوگ نے؟ خالق نے فرمایا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا، یہ 4 میرے بڑے چنگے یار نے، یہ 4 میرے بڑے چنگے یار نے۔ عرض کی الہ العالمین کتے کو چنگے یار نے؟ آج اسی کسی بابے نے کو پوچھئے نا کہ چنگا یار کیڑا ہوندا ہے؟ تے بابا جی بول کے آنکھاں کے چنگا یار او ہوندا ہے جڑا اوکھے ویلے کام آ جاوے۔ الہ العالمین یہ 4 کتے کو چنگے یار نے۔ پروردگار نے ارشاد فرمایا دنیا دا یار چنگا بھی ہوئے تے اوتھوں تک یاری نبھاندا ہے، قبر دیاں دیواراں تک یاری نبھاندا ہے۔ خالق نے فرمایا کہ دنیا دا یار چنگا ہوئے تے یاری نبھاندا ہے۔ فرمایا یاری میرے یاراں نال لال ہے تے مر کے قبر وچ آ جاؤ، جتھے دنیا دے یار دی یاری ختم ہو جاندی اوتھوں میرے یاراں دی یاری شروع ہو جاندی، اوتھوں میرے یاراں دی یاری شروع ہو جاندی ہے۔ الہ العالمین یہ 4 گروہ ہے کون اور کتے کو چنگے یار نے؟ خالق نے فرمایا موبائل لگا دو خالق نے فرمایا یہ 4 بڑے چنگے یار نے، یہ 4 بڑے چنگے یار نے۔ الہ العالمین کتے کو چنگے یار نے؟ گرامی قدر احباب ایٹے کو چنگے یار نے۔ حدیث پاک دے اندر آنے کے حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا توبی مر گیا اور مر کے قبر دے اندر پہنچیا، فرشتے سوالہ کا جواب ہر واسطے آئی، انہوں نے آکے آکھیا مر ربو کا دس تیرا رب کیڑا ہے؟ اگو بول کے کہہ لگا جی میں تے غوث پاک دا دھوبی ہوں۔ اچھی بولو غوث پاک میں مننے والے بیٹھے تو اچھی بولو ذرا سبحان اللہ۔ انہوں نے آکھیا جی مر ربو کا دس تیرا رب کیڑا ہے؟ کہنے لگا جی میں تے غوث پاک دا دھوبی ہوں۔ آکھیا ماں دینو کا دس تیرا دین کیڑا ہے؟ کہنے لگے جی میں تے غوث پاک دا دھوبی ہوں۔ انہوں نے نبی پاک نو سامنے لیا کہ آکھیا من تقول فی حقی حاضر رجل، دس اس شخص دے بارے دنیا دے اندر کی کہنا رہا ہے؟ تے بندہ بول کے کہنے لگا جی میں نہیں جانتا پر میں غوث پاک دا دھوبی ہوں۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء کے اندر لکھتا ہے کہ فرشتے بڑی حیرانگی دے نال رب کی بارگاہ سے جا کے کہنے لگے یا اللہ دس کتھے لے جائیے؟ خالق نے فرمایا انہوں جنت میں لے جاؤ۔ خالق نے فرمایا انہوں جنت کے اندر لے جاؤ۔ عرض کی تھی یا اللہ انہوں سوالہ دے جواب تے آئے کوئی نہیں۔ پروردگار نے ارشاد فرمایا فرشتیوں تانوں سمجھ نہیں آئی؟ اس ساری عمر عبدالقادر دے کپڑے دھوندا رہا ہے تے میں قادر دا دل دھوندا رہا ہوں، میں قادر دا دل دھوندا رہا ہوں۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی جمال الاولیاء کتاب دے اندر لکھیا کہ اے فرشتیوں تانوں سمجھ نہیں آئی؟ انہیں کہنے دا اے ہوئی مقصد تھی کہ میں مر ربو کا میں غوث پاک دا دھوبی ہوں۔ انہیں اے ہوئی آکھیا جڑا غوث پاک دا رب ہے میرا بھی رب ہوئی۔ ماں دینو کا میں غوث پاک دا دھوبی ہوں، جڑا غوث پاک دا نبی میرا بھی نبی ہوئی ہے۔ ماں جڑا غوث پاک دا دین ہے میرا بھی وہ دین ہی ہے۔
تے جڑا غوث پاک دا دھوبی جڑا غوث پاک دا نبی تے میرا بھی او نبی ہے فرمایا فرشتو اینو جنت وچ لے جاؤ ساری عمر عبدالقادر دے کپڑے دھوندا رہا ہے تے میں قادر ایندا دل دھوندا رہا وا میں قادر ایندا دل دھوندا رہا وا بڑا قرآن جی اچھی بولو سبحان اللہ بھئی اچھی بولو سبحان اللہ میں رب دا قرآن سنا لگا او قرآن سنا لگا جڑا پچھلے مہینے دے اندر حسین نے نیزے تے چڑھ کے قرآن پڑھیا اچھی بولو سبحان اللہ گرامی قدر احباب سنیو ان قرآن پھر اس تو بعد حدیث پاک سنیے پھر اس تو بعد سنیے کہ جناب محترم سنیے کہ سلطان العارفین سلطان باہو رحمت اللہ نے قلم توڑ کے رکھیا سنیے پہلے یہ قرآن اللہ کریم نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ پروردگار نے ارشاد فرمایا اطاعت کرو میری تے میرے رسول دی جڑے ویلے تسی کامیاب ہو جاؤ جڑے ویلے تسی کامیاب ہو جاؤ اطاعت کرو میری تے میرے رسول دی جڑے ویلے تسی کامیاب ہو جاؤ خالق نے فرمایا پھر انہاں لوکاں دا انعام عطا کراں گا جنہاں تے میں اپنا انعام عطا کیتا ہے عرض کیتی الہ العالمین دی چھت والیا او چار کرو اپنا انعام عطا کیتا ہے پروردگار نے ارشاد فرمایا چار طرح دے کرو خالق نے فرمایا علیہم من النبیین پروردگار نے ارشاد فرمایا پہلا نبیوں دا کرو جنہاں دے میں اپنا انعام عطا کیتا ہے والصدیقین خالق نے فرمایا دوسرا صدیقاں دا کرو جنہاں دے میں اپنا انعام عطا کیتا ہے والشہداء فرمایا تیسرا شہیدہ دا گروہ جنہاں نے اپنا انعام عطا کیتا ہے فرمایا والصالحین فرمایا چوتھا گروہ ولیاں دا گروہ جنہاں نے اپنا انعام عطا کیتا ہے خالق نے فرمایا یہ چارے میرے بڑے چنگے یار نے عرض کی دیا اللہ کتے کو چنگے یار نے پروردگار نے فرمایا دنیا دا یار بھی چنگا ہوئے قبر دیا دیوارہ تک یاری شروع ہو جاتی ہے عارفہ دے سلطان بام سنیے حدیث پاک ایک دن کملی والے ایک دن میرے آقا علیہ السلام ایک دن کملی والے حدیث پاک کو سنا رہے کملی والے نے فرمایا صحابہ قبر دے اندر احوال بیان کیتے جا رہے صحابہ قبر دے اندر احوال بیان کیتے جا رہے گرامی قدر احباب میرے آقا نے فرمایا قبر دے اندر فرشتیاں نے آکے سوالات کے جواب کرنے میرے وقت توجہ کرو ذرا میرے آقا نے فرمایا صحابہ قبر دے اندر دو فرشتیاں نے آکے سوالات کے جواب کرنے حضرت عمر فاروق کھڑے ہو گئے عرض کی تھی کملی والیا کیا فرشتیاں نے میری قبر دے اندر آنا ہے میرے آقا نے فرمایا ہاں عمر سارے میرے قبر دے اندر آنے عرض کی تھی کملی والیا جدو میری فرشتیاں نے میری قبر دے اندر آنا ہے میری حالت کی ہوئے گی میرے آقا نے فرمایا عمر فاروق جے تو آتے تیری قبر دا حال ہوئی دس دیوا جے تو آتے تیری قبر دا حال ہوئی دس دیوا عرض کی تھی کملی والیا میری قبر دے اندر کی ہونا ہے عرض کی تھی کملی والیا کیا اوڑو میرے مومنی ہوگا گا میرے آقا نے فرمایا ہاں عمر اوڑو بھی تو مومنی ہوئے گا میرے آقا نے اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا نے فرمایا سنو جدو میری عمر دی قبر دے اندر فرشتیاں نے آنا ہے انہیں آتے کہنا ہے من ربو کا دس تیرا رب کہنا ہے عمر نے کہنا میرا رب اللہ دس تیرا رب کہنا ہے فرشتیاں نے کہنا
سننا میرا تے رسول ہے دسو تہاڈا رسول کیڑا ہے فرشتے نے اللہ دی بارگاہ وچ چلے جانا ہے جا کے کہنا ربا اج پہلی بار بندہ عید دا قبر وچ آیا ہے سانو سمجھ نہیں آئی اسی قبر وچ اوندا امتحان لین گئے یا او ساڈا امتحان لین آیا سانو یا اللہ سمجھ نہیں آندی اسی قبر وچ پہلی بار اج انج دا بندہ ویکھیا ہے اسی اوندا امتحان لین گئے یا او ساڈا امتحان لین آیا ہے یا او ساڈا امتحان لین آیا ہے عارفہ دے سلطان چلیے سخی سلطان باہو دے دربار تے اونچی بولو سبحان اللہ سخی سلطان باہو رحمت اللہ علیہ حدیث پاک کو سنی نا میرے آقا دی تے آپ نے قلم ہی توڑ کے رکھ دیتا تے آپ فرمانے میں نا رب عرش انہوں نے آ کے کہنا مر ربو کا دس تیرا رب کہنا ہے تے میرے عمر نے کہنا میرا رب تے اللہ دسو تاڑا رب تاڑا دین تے تاڑا نبی کہنا ہے فرشتہ نے عرض کی یا اللہ اج پہلی بار بندہ انج دا قبر وچ آیا ہے سانو سمجھ نہیں آتی اسی قبر وچ اوندا امتحان لین گئے یا او ساڈا امتحان لین آیا ہے گرامی قدر احباب ایسے ہی صفحے اولیاء دے اندروں اج میں ذکر چھڑ لگا زہد الانبیاء حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ نے والد گرامی کا نام شاہ جمال الدین فاروقی حضرت عمر فاروق دی اولاد دے وچ اور آپ دی والدہ ماجدہ کا نام مریم بی بی گرامی قدر احباب اے آج بابے فریدہ ذکر سونے کے چلے نہ جایا دے اور نعرے مار کے چلے نہ جایا دے اپنی زندگی تے بھی بابے فریدہ رنگ چڑھاؤ اپنی زندگی تے بھی بابے فریدہ رنگ چڑھاؤ گا اگر آج ماما وال کٹامن والیاں تے ادھے بازو پامن والیاں آگئیں تے پتر ڈکیٹ پیدا ہوں گا لگ بے اگر آج وہ ہوئی ماں آ جاوے جیری ماں گودی دی اندر لے کے جیری ماں گودی دی اندر لے کے اپنے بیٹے کو اور ساتھ دے خدر دی چدر اوڑ کے قرآن پڑھ دی سی نالے سر کی ملے اٹھ کے لسی لڑک دی سی نا آج بھی او ماما آ جان تے فرید کوئی نہ آوے لیکن فرید دا غلام تے آوے آوے فرید دا غلام آوے تے آوے گرامی قدر احباب ماں مریم بی بی جیڑا شکم اطہر دے اندر پتر ہے نا فرید جیڑا شکم اطہر دے اندر پتر ہے نا فرید اے آپ دا سارا نسل دا نسل ولیاں دا گھرانہ ہے شاہ جمال الدین فاروقی آپ دے والد گرامی دا نام ہے ماں مریم بی بی تے شکم اطہر دے اندر جیڑا پتر ہے نا فرید آپ جس وقت ماں دے شکم دے اندر آئے نا حضرت بی بی مریم فرما دیا نے کہ میرے ہمسایاں دے گھر ایک بیری دا بوٹا ہے اس بیری دے بوٹے دیا چند شاخاں میرے ویڑے دے اندر جھکیاں ہوگا نہیں مریم بی بی فرما دیا نے کہ میرا جی دیتا کہ میں پیر جا کے کھاوا آپ چل دیا بیری دے قریب آیا تے پیر توڑ کے کھان لگیا نا آپ فرما دیا میرے شکم دے اندر شدید درد ہو گیا تے بابے فریدی امی نے وہ بیر کھا گئی نہیں
چند دنوں تو بعد جب بابا فرید ماں دی گودی دے اندر تشریف لے کے آئے تے تھوڑا جا بچپن دے اندر آئے نا تے ماں مریم بی بی ایک دن پتر نو آل دی سمجھاندی میں فرید پترا میں ساری زندگی کچھ حرام چیز نہیں کھاتی تے نہ میں تینوں کھان دیتی ہے. بابا فرید مسکرا کے کہنے لگے اماں جی ایک دن ہمسایاں بھی پیری دا پیر ساڈے ویڑے آ کے ڈگیا سی تے تسی اٹھا کے کیوں کھان لگے سو؟ آپ نے فرمایا پتر کھان لگی سا پر شکم دے اندر شدید درد ہویا. تے بابا فرید مسکرا کے کہنے لگے اماں جی کھوئے تسی کھا لینی میں نہیں سی کھان دیتا. اچھی بولو یار محرمہ دے اندر جی میں بولتے رہے ہوں میں آگے جا کے جگا لینا انشاءاللہ. اچھی بولو سبحان اللہ. بابا فرید بول کے کہنے لگے اماں جی کھوئے تسی تا کھا لینی میں نہیں سکھان دیتا. آئیے ہم ولیاں دا ذکر کریے میرے نال دل کے پڑھو گے اچھی بولو سبحان اللہ. کہ آئیے میرے نال مل کے پڑھیے بندے رب دے نظر کر دے تقدیر بدل دے. نانا میرے نال مل کے پڑھیے بندے رب دے نظر کر دے تقدیر بدل دے. لکھی ہوئی قلم والی تحریر بدل دے. جے میرے فرید پیدا ہوگے فرید دی ولادت ہوگی بچپن کی حالت یہ اندر آئے ماں ایسی محجت گزارے دن بھی اللہ دی عبادت کر دی رات بھی اللہ دی عبادت کر دیئے. ذرا توجہ نال سنیا لے بابے فرید دی امی دی کرامت سنانا. بابے فرید دی امی مریم بی بی ایک دن تو حج دی نماز پیا پڑھ دیا نے گھر کے اندر چور چوری کر نماز دی آیا. جڑے میرے چور چوری کر نماز دی آیا بوری کے اندر سامان لدیا اپنے سر سے اسے اٹھا کے گھر چ باہر نکل لگا. اکھاں تو نبی نہیں ہو گیا اکھاں تو نبی نہیں ہو گیا. آپ نے گھر دی اندر نکل دے اندر بیٹھ کے پیا روتا ہے تے ہاتھ جوڑ کے کہتا ہے گھر دے اندر جڑا بھی نورانی شکل والا ہے دعا کر رب مینوں اکھیاں دے دے. بابے فرید دی امی نے جڑے میرے ہاتھ اٹھا کے دعا کیتی ربا اے اگر سچی توبہ کر لیے ایدیاں اکھیاں واپس کر دے. جڑے میرے چور دی اکھیاں واپس لے آیا جڑے میرے چور دی اکھیاں واپس لے آیا تے چور گھر چوں باہر نکل کے چلا گیا. جڑے میرے صبح دا دن چڑھیا اپنے بیوی بچیاں نوں نال لے کے آیا اپنے سر تے دودھ دا مٹکا اٹھا کے آیا آ کے دروازہ کھٹکایا. بابے فرید دی امی کہنے لگی کون ہے؟ کہنے لگا جی رات والا چور آیا. آپ نے فرمایا کی بڑی آئی کہنے لگے او دے کول معافی لینے آیا ماں جن نے راتی اکھیاں لائیاں تے دتیاں وی نے. آپ دی اماں جان نے دوبارہ معاف کیتا کلمہ پڑھیا مسلمان ہویا. جڑے ویلے ٹردا جا رہا اچ کہہ لو ظاہر دیاں اکھیاں راتی مل گئیاں نے باطن دیاں اکھیاں کیویں مل گئیاں. گرامی قدر احباب ماں مریم بی بی ایڈی پرہیزگار اج بھی اج دیاں ماواں آ جان تے فرید تا نہ آوے لیکن فرید دا کوئی غلام آتا ہے آ گیا. گرامی قدر احباب حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ حمید نگوری رحمت اللہ علیہ اور آپ دے پیر و مرشد خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ آپ دی جدو ولادت با سعادت ہوئی نا جے ویلے آپ دی ولادت با سعادت ہوئی تے خواجہ بختیار کاکی دی ولادت با سعادت ہوئی تے آپ دی امی جان حمید نگوری سامنے پیغام بھیجیا اور آ کے میری بچے دی رسم بسم اللہ کروایا جی قرآن شروع کروایا جی. حمید الدین نگوری رحمت اللہ علیہ جنہے والے خواجہ بختیار کاکی دی قول آئے نا آپ نے فرمایا بیٹا پر بسم اللہ الرحمن الرحیم تو خواجہ بختیار کاکی نے 15 سپارے نالی سنا دیتے. اچھی بولو کہ ولیاں دا ذکر سن کے تے اپنے چہرے بھولا وقت کھلکھلا لیا کرو. اچھی بولو سبحان اللہ. خواجہ بختیار کاکی نے 15 سپارے نالی سنا دے. حمید نگوری صاحب کہنے کے بیٹا
میں تینوں آکھیا ہے کہ پڑھ بسم اللہ تو 15 سپارے سنا دیتے نے. آپ نے فرمایا بابا جی جدو میں اپنی ماں دے شکم دے اندر سا میری ماں نو 15 سپاریاں دی حافظہ سی. میری ماں جدو آٹا گوندی سی تے قرآن دی تلاوت کرتی سی میں ماں دے شکم دے اندر سن سن کے 15 سپارے یاد کر لے. ماں دے شکم دے اندر سن سن کے 15 سپارے یاد کر لے. تو گرامی قدر احباب خواجہ بختیار کاکی جدو فیض ملیا حمید الدین نگوری صاحب کھولو آپ بھی ولایت دیا ساتھ منزلہ طے کر لیا نا تے ادھر حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ اپنے پیر و مرشد اور خواجہ بختیار کاکی دی بارگاہ دے اندر آئے. بابا جی مرید ہون واسطے آیا ہوا. آپ نے فرمایا ٹھیک ہے. مرید جس وقت فرید نو کر لیا نا سنیے ذرا بات. خواجہ بختیار کاکی نے جدو بابے فرید نو اپنا مرید بنا لیا تے 12 سال تے 12 مہینے تے 12ویں رات دی آخری رات آئی. جس وقت آخری رات آئی نا آخری رات آئی تے سردیاں دی رات سی. بابا فرید اپنے آپ نو بول کے کہہ لگے اٹھ فریدہ سوتے آ تے خلقتن ویکھن جا نت کوئی ملے بخشیا تے تو ہی بخشیا جا. فریدہ اٹھ آپ بھی وضو کروا تے مینوں بھی آپ بھی وضو کر تے مینوں بھی کروا. بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ نا آپ دی عادت سی کہ مرشد خواجہ بختیار کاکی تہجد دی نماز پڑھتے سی تے آپ نو وضو کروا دے سی گرم پانی دے نال. سردیاں دی رات آئی پتہ چلیا کہ ہن اگ دا انتظام نہیں ہو رہا. آپ نے فرمایا کیوں نہ ہوئے مرشد دے اٹھن تو پہلو تے پانی گرم کروا کے لے کے آوا. بابا فرید نے جنے ویلے ویکھیا آپ نے ویکھیا پانی دا انتظام ہو گیا ہے پر پانی بڑا ٹھنڈا ہے. آپ نے ویکھیا پانی بڑا ٹھنڈا ہے پر اگ دا انتظام نہ ہویا. بابا فرید اگ ڈھونڈتے جا رہے آپ نے ایک گھر دے اندر اگ بل بھی دکھائی دیتی. آپ نے خیال آیا میرے انج لگنا ہے اسے گھر وچوں اگ مل جائے گی. ہاتھ دے اندر لوٹا پانی دا ٹھنڈا پکڑیا ہے. جڑے ویلے گھر آیا کے دروازہ کھٹکایا تے عورت دی آواز آئی کون ہے. بابا فرید کہنے لگے میں اپنے مرشد واسطے پانی گرم کروانے آیا ہوں. میں اپنے مرشد واسطے پانی گرم کروانے آیا ہوں. جڑے ویلے عورت نے دروازہ کھولیا عورت نے بابے فرید نے اکھاں ویکھیا. عورت کہنے لگی میں منڈیا تیری اکھاں بڑی سونیاں نے ایک اکھ مینوں دے دے مرشد واسطے پانی گرم کر دیواں گی. بابا فرید بول کے کہنے لگے اگر اکھ میری لے لوے مرشد واسطے پانی گرم کر دے سودا مہنگا کوئی نہیں سودا مہنگا کوئی نہیں. جا چھری لے کے آؤ. جڑے ویلے عورت نے پانی گرم کر کے دیتا عورت چھری لے کے آئی. بابے فرید نے اکھ دے اندر مار کے تلی دے تیلا رکھ کے فرمایا جاؤ. جڑے ویلے تیلا مار آ گیا بابے فرید نے اپنے دستار دی پٹی اکھاں دے اوتے رکھ لئی تے جڑے ویلے مرشد دی بارگاہ دے اندر گئے خواجہ بختیار کاکی وضو کردے نے نالے فرید دے چہرے ول پے ویندے نے نالے فرید دے چہرے ول پے ویندے نے نالے وضو کردے نے. آپ نے فرمایا فریدہ اکھ نو کی ہویا نہیں. کہنے لگے بابا جی میری آنکھ آئی ہوئی ہے بابا جی میری آنکھ آئی ہوئی ہے. جدو اسی کسے بابے نو پوچھیا اکھاں نو کی ہویا بابا اکھاں بلوا کے آوے. بابا کہے گا بچیو اج جو میری اکھاں آئیاں ہوئیاں نے میری اکھاں خراب نے میری اکھاں آئیاں ہوئیاں نے. بابا فرید نالے وضو پہ کروا دے نے
مسیح کو بھی بندے آئے بیٹھے ہیں، کلیانیوں بھی آ گئے ہیں، رسول پور تو رسول نگر تو آئے بیٹھے ہیں۔ یہ جا کے کی کہتے محلہ صادقہ بات سے گئی ہیں، پر بندے نے سبحان اللہ بول کے نہیں کھائی، انہوں نے ذرا بول کے مخاؤ سبحان اللہ کے لیے بولی گئی۔ اونچی بولو سبحان اللہ۔ قرآن پاک میں دلیل بھی دینے میں خالق نے فرمایا ما تکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ قیامت والے پر زبانہ بند ہو جائے تے جسم نے عذاب بولن گی تے تیرے ہتھاں نوں رب پوچھے کہ تیرے نال کی کردا رہیا، یہ ہاتھ کہے یا اللہ جو بھی کردا رہے اینوں معافی دے دے۔ جدوں جدوں تیرے یار دا نام آندا رہیا اونچا ہو کے سبحان اللہ کہندا رہیا۔ اپنے اپنے ہاتھاں نوں بلند کر کے بولو سبحان اللہ۔ کم ایتھے رکھو، تسی بھی پچھو تیل دتی رکھو تے میں انشاءاللہ کام چلائی رکھاں گا۔ اونچی بولو فرمایا میں فات بولنا ہے میں کہ مصطفیٰ دا کہ اولیاء دا فقیدہ۔ گرامی قدر احباب، حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آتے میں اپنی اولاد میں سیدھا کرن دا قانون کے ضابطہ دس دے گا۔ اگر تو چاہے نا کہ میری اولاد میری فرما بردار ہو جاوے، لکھا روپیے لگا اپنی اولاد تے یونیورسٹیاں دے اندر جس سکول دے کالج دے اندر لگا، کھولے تیری اولاد تیرا کہنا مننے کے نہ مننے، پر اپنی اولاد نو آ محمد دین دے تے چلا، جدو خود بخود محمد دین عربی دے تے چل گئی تے خود بخود تیری اولاد تیری فرما بردار ہو جائے، خود اولاد فرما بردار ہو جائے۔ اسی اپنے گھراں دے اندر اپنی اولاد دی تربیت کر لے کہ بیٹا سکول جاؤ تے بڑے تے چھوٹے دے نال رہا کرو، کٹھے جایا کرو تے کٹھے آیا کرو۔ لیکن بابے فرید دی امی کس طرح فرید دی تربیت بھی کر دیئے، فرمایا بیٹا نماز پڑھیا کر، بیٹا نماز پڑھیا کر۔ بابا فرید دی امی کہنے لگی بیٹا نماز پڑھیا کر۔ اچھا امی جان نماز پڑھیا کی مل گئی؟ ماں نو پتہ سی پتر نو مٹھا بڑا پسند ہے، اچھی بولو، ماں نو پتہ سی کہ پتر نو مٹھا بڑا پسند ہے۔ گرامی قدر احباب، ہن ماں نے روزانہ ایک شکر دی پوڑی بنا کے مسلے دے تھلے رکھ دینی۔ تربیت دیکھو اجے نماز پڑھنے والی عمر نہیں، پر ماں نو خیال پہ آندا ہے کہ جنہیں ہی میں اپنے پتر نو بچپن دے اندر نماز تے لگاواں تے پڑھیا ہویا پکا نمازی بن جاوے۔ ماں نے جس وقت تربیت کی تھی پتر نماز پڑھیا کرتے رب شکر دیتا ہے۔ ہن فرید دا بھی ذہن بن گیا کہ امی نماز پڑھیے تے رب شکر دیتا ہے، نماز پڑھیے تے رب شکر دیتا ہے۔ گرامی قدر احباب، ہن ایک دن ماں نے جدو نماز پڑھنی تے مصلے دے تھلے شکر دی پوڑی لپیٹ کے رکھ دینی۔ فرید نماز پڑھتے نے سلام پھیرتے نے مصلا اٹھاندے تے تھلو شکر دی پوڑی مل گئی، انہوں پکڑ کے کھا لیندے نے۔ شکر دی پوڑی مل گئی تے انہوں پکڑ کے کھا لیندے نے۔ گرامی قدر احباب، ایک دن فرید نماز پڑھنے واسطے کھڑے ہو گئے، ماں نو خیال آیا اذاناں ہو گئیاں نے، کیوں نہ ہوے میں نماز واسطے تیاری کر لواں۔ جڑے ویلے ماں وضو کرنے واسطے کل کے تے آئی، اج آ کے دیکھیا فرید تے کوئی نہیں۔ جڑے ویلے ماں وضو کر کے مصلا بچھان لگی، اج فرید نے پہلو ہی مصلا بچھا لیا ہے۔ ماں کہنے لگی وے پتر وضو نہیں کرنا، آپ نے فرمایا اماں میں پہلو ہی کر لیا ہے۔ اج ماں نو فکر لگ گئی، کہنے لگی ربا اگے شکر دی پوڑی اماں رکھ دی رہی ہے، اج شکر دی پوڑی نہ لبی تے ماں بے عزت ہو جائے گی، نیلی چھٹوا لیا، ماں دی لاج رکھنی ہے۔ اج ماں نو فکر لگ گئی، جڑے ویلے فرید نے نماز پڑھی، اماں بھی نماز پڑھ دی ہے۔ اماں نماز پڑھدیا سجدے دے اندر آئی، کہنے لگی ربا میں تے شکر دیا پوڑیاں رکھ کے فرید نو تیری بارگاہ دے اندر لے کے آئی ہاں، اج ماں دی لاج رکھنی ہے۔ جڑے ویلے اماں نے سجدے اندر دعا کی تھی، فرید نے سلام پھیریا، اج اماں نو ویکھ کے حیران ہے، اگے شکر دیا پوڑیاں اماں رکھ دی رہی ہے، اج دعا رب کولوں کیتی ہے، مصلے تھلے شکر دا دریا پیا چل رہا۔ مصلے
شکر دا دریا پیا چلتا ہے ایسی تربیت اپنے پتران سیدھی لے کے لیا ہوندی گرامی قدر احباب پڑھیے ذرا میرے نال بل کے پڑھو گے اچھی بولو سبحان اللہ تو آئیے میرے نال بل کے پڑھیے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے نانا مل کے پڑھیے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے آؤ انڈیا دی اندر لے چلا انڈیا دی اندر ایک دربار ہے جنہا نام شاہ رخ عالم ہے او تہجد دی نماز پڑھنے واسطے گھر دے اندر باہر نکلے گلی دے اندر اندھیرا ہے شاہ رخ عالم دا ایک چیز دے نال ٹھوکر لگی آپ نے فرمایا یا اے پتھر ہے یا اے لویا ہے یا اے لکڑ ہے یا ہوئے کی ہے شاہ رخ عالم نے 4 الفاظ بولے آپ اپنی مسجد کے اندر چلے گئے جڑے ویلے مسجد کے اندر چلے گئے جڑے ویلے زیادہ ہو گیا بندے نماز پڑھنے واسطے مسجد کے اندر آ رہے بندے نماز پڑھنے واسطے مسجد کے اندر آ رہے جڑی چیز دے نال شاہ رخ عالم دی ٹھوکر لگی سی بندے اس چیز نو ویکھدے نے نالے کہندے نے ایک پاسے پتھر ہے ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑ ہے ایک پاسے ہورے کی ہے اس چیز نو چک کے انگریز لیبارٹری دے اندر لے گئے جڑے ویلے انگریزاں دے سامنے چیز آئی انگریزاں نو بھی کہنا پے گیا ایک پاسے پتھر ہے ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑ ہے ایک پاسے ہورے کی ہے ایک پاسے ہورے کی ہے میں تے کہاں گا بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے نانا ہتھوں بلند کر کے پڑھو بندے رب دے نظر کر کے تقدیر نانا جب آواز نہیں آ رہی لکھی ہوئی قلم والی تحریر بدل دے حیران تے پریشان نہ ہو اجے تو میں شروع ہوئے سبحان اللہ لکھی ہوئی قلم والی تحریر بدل دے بابا جی نے کیویں تحریر بدلی سنو بابا جی نا گلی دے اندر کھڑے تھے ایک سوداگراں گزریا سوداگراں دا جڑا مالک سی نا اون دا نام سی عالم انہیں اپنے گدے دے اوتے نا شکر دیاں بوریاں رکھیاں ہوئیاں نے اچھی بولو اپنے گدے دے اوتے اپنے کھچراں دے اوتے نا شکر دیاں بوریاں رکھیاں ہوئیاں کہ بابا جی فرمان لگے بابا جی اے بوریاں دے اندر کی ہے تے بابا جی خیال آیا انہوں اگر میں آکھیا شکر ہے انہیں ایک بوری ہونی لو آپ لینی کہنے لگے جی نمک ہے آپ نے فرمایا چلو جاؤ پھر نمک ہی ہوئے گا آپ نے فرمایا جاؤ شالا پھر شاید نمک ہی ہوئے گا جنہیں میں نے اس عالم نے جا کے بازار دے اندر بوریاں کھولیاں جنہیں میں نے بازار دے اندر جا کے بوریاں کھولیاں ایک شکر کی جگہ تے نمک نکلیا سوداگراں عالم نے آ کے بابے فرید نے قدم پکڑ لے آپ نے فرمایا بابا جی معافی دے دیو میں کہنا سی شکر پر نمک دس بیٹھا آپ نے فرمایا جاؤ پھر شکر ہی ہوئے گی جاؤ پھر شکر ہی ہوئے گی جنہیں میرے بابے میں جا کے دوبارہ بوریاں چیک کی دیا نمک کی جگہ تے شکر بن گیا آپ نے بات بدل دے ٹپے دے کھڑیا ہو کے فرمایا کتے کمال والا بابا ہے نمک نو شکر بنائی جاتا ہے شکر نو نمک بنائی جاتا آپ نے فرمایا کتے کمال والا بابا ہے شکر نو نمک بنائی جاتا ہے تے نمک نو شکر بنائی جاتا ہے آج لوگ پوچھتے ہیں کہ بابے فرید کے دربار تے بہشتی دروازہ کدھر آ گیا یہ ستا آسمانہ تو اتنے جنت وچ جنتی دروازہ تے بابے فرید کے دروازے تے کی یہ دروازہ لے کر آیا ہوئے میں دس دے یہ جنتی دروازہ کی نہیں بنیا
میرے نبی نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ میں جنتی بن جاواں صبح صبح اٹھ کے اپنے پیو نو محبت دی نگاہ دے نال ویکھے کرے فرمایا تسی پوری دنیا دے اندر میرے نبی نے فرمایا پوری دنیا دے اندر تینوں بابے فرید دا ایک بہشتی نہیں ٹکن دیتا میں گھر گھر جنتی دروازے بنا فرمایا جڑا بندہ خوش ہو کہ اپنے باپ دا چہرہ ویکھے فرمایا میرا رب نو مقبول حج دا ثواب عطا کرے گا فرمایا او تیرا باپ جنتی دروازہ ہے آج لوگ پوچھتے ہیں بابے فرید دا اے دروازہ جنتی دروازہ کدھروں آ گیا آؤ سنو کتھوں آیا میں دی وضاحت کر کے انشاءاللہ اگلے دو واقعات بیان کر کے میں اجازت چاہنا ہوں گرامی قدر احباب میں اج سنانی بھی سنانی گرامی قدر احباب بابے فرید آپ نہ اپنے خواجہ بختیار کاکی دی بارگاہ کے اندر بیٹھے اپنے پیر و مرشد دی بارگاہ کے اندر آپ نے فرمایا فریدہ ادھر آج اسی اپنے مرشد کے داتا مرشد کا ختم پاک کے دلانا ہے جا بازار وچ شرینی لے کے آ بابا فرید شرینی لے کے تے سر دے اوتے رکھی بچپن دی حالت تے گلی دے اندر آ رہے تے گلی دے اندر ایک قافلہ آ رہا وہ قافلہ کی نہیں خواجہ نجم الدین کبرا دا قافلہ ہے آواز لگانے آ رہے جڑا نجم الدین کبرا نو ویکھے گا جنت وچ جاوے گا جی بولو جڑا نجم الدین کبرا نو ویکھے گا جنت وچ جاوے گا لوگاں دا رش اکٹھا ہویا تے انہوں نے کہا جلدی جلدی خواجہ نجم الدین کبرا نو پالکی دے وچ بٹھا لو تے اگے پردہ سٹ لو تھوڑا تھوڑا چہرہ وکھاواں تے لوگ ویکھدے جاواں تے جنتی بنتے جاواں نجم الدین کبرا نو ڈولی دے وچ بٹھا کے لوکاں نے کندھیاں دے تے چک لیا تے اگے پردہ سٹ لیا جس وقت پردہ سٹیا نا تے ادھر بابا فرید شرینی لے کے آ رہے سر دے اوتے شرینی رکھی تے کی ویکھدے نے لوگ بازا لگاندے آ رہے لوگوں جڑا نجم الدین کبرا نو ویکھے گا سیدھا جنت وچ جائے گا تے بابے فرید نے اپنی اکھاں دے تے پٹی کر لی سمجھو گے تے بولو گے بابا فرید نے اپنی اکھاں دے تے پٹی کر لی ایویں پٹی رکھ دے تے سیدھے اپنے مرشد خواجہ بختیار کاکی دی بارگاہ دے اندر چلے گئے خواجہ بختیار کاکی نالے فرید دے چہرے ول ویکھدے نے نالے کہندے فرید اے دی حالت لے کے آیا ہے کہہ لگے لجپالا بزاد اندر گزرتا جا رہے اساں نجم الدین کبرا دے مرید کہہ رہے سی جڑا نجم الدین کبرا نو ویکھے گا سیدھا جنت وچ جائے گا آپ نے فرمایا فریدہ تو کیوں نہیں ویکھیا ذرا توجہ نال سنو جڑے لوگ اپنے پیراں نو چھڈ دے نے دوسرے دے غیراں دے دروازے تے جاندے نے ذرا توجہ نال سنو فرید دا جواب سنو فرید نے کہہ لگا لجپالا ہن تینوں تکیا ہے غیراں دا متھا نہیں ویکھیا جاندا ہن تینوں تکیا ہے غیراں دا متھا نہیں ویکھیا جاندا مرشد نو پیار آیا پکڑ کے سینے دے نال لگایا آپ نے فرمایا فریدہ جڑا نجم الدین کبرا نو ویکھے او تاں سیدھا جنت وچ جائے گا پر میں دعا دینا وا قیامت تک جڑا تیرے دروازے سے گزر جائے گا او بھی جنت وچ جائے گا جڑا نجم الدین کبرا نو ویکھے او تاں سیدھا جنت وچ جاوے دس دیوا جڑا تیرے دروازے تو قیامت تک گزر جائے گا لوگ کہتے ہیں بہشتی دروازہ کتوں آیا گرامی قدر احباب سجدانہ بھی ادب کریا اے جن بھی اللہ تعالیٰ دے ولی نے نا انہاں دے در تے جایا کرو اور انہاں کولو جا کے انہاں دے وسیلے نال رب دے کولو منگیا کرو انہاں دے وسیلے دے نال رب دے کولو منگیا کرو رب کعبہ دی قسم ہے اگر پوری دنیا آباد ہے تو صدقہ روضہ رسول دا اگر تیرے پنڈ آباد نے تو صدقہ انہاں ولیوں دا تیرے نکے نکے علاقے اگر جویں آج دے ساڈے گناہ نے نا آؤ حدیث پاک سنو ادھر رب کائنات صبح تو لے کے شام تک عذاب تیار کرتا ہے پتھراں دا احد پہاڑ جتنا پتھر ہوتا ہے نا پتھراں دا آگ دا بلیا عذاب رب تیار کر کے دنیا واسطے تیار کرتا ہے کہ اج میں دنیا نو ختم کر کے رکھ دیواں لیکن جدو ولیاں دے درگاہاں نو دیکھدا ہے کہ اپنے محبوب دا گنبد خضرا دیکھدا ہے عذاب واپس سے چلا جاتا ہے اگر تیرے نکے
نے کہ علاقے آباد نے تے دنیا آباد نے صدقہ حضور دے روزے دا تے انہاں ولیاں دی درگاہ دا گرامی قدر احباب سیدہ دا ادب کریا کرو بغداد دی گلی دے اندر جنید بغدادی بہت بڑا پہلوان ہے جنید بغدادی بہت بڑا پہلوان ہے آپ نا گلی دے اندر کھڑے ایک سید زادہ کولو گزریا دبلا پتلا سید زادہ گزریا توجہ نال سنے دے آخری میں انشاءاللہ سرنگی اس تو بعد بیان کر دینا سید زادہ کولو گزریا صدقہ کسی کو لے نہیں سکتے ہاتھ کسی دے کے سید زادے کر نہیں سکتے پر میں موقع موقع چھٹا اور صدقہ کی کھاون جنہ بھی صدقہ ساری کائنات پہ کھان دی ساری کائنات جنہ دا صدقہ پہ کھان دی گرامی قدر احباب آج 3 دن ہو گئے گھر دے اندر آفاقہ تے بچیاں نے کچھ کھاتا ہی دیا سید زادے نے پتہ چلیا کہ محل کے اندر شاہی پہلوان جنید بغدادی رہتا ہے سنیا بڑیاں کشتیاں کرتا ہے بندیاں نو ہرا کے رکھ دیتا ہے کیوں نہ ہوگے آج جنید بغدادی دے نال کشتی کر کے آوا سید زادے نے جا کے آکھیا نہیں کہ میں سید زادہ بادشاہ نے کہنے لگا جی میں ایک پہلوان ہاں تے میں سنیا کہ جنید بڑا پہلوان ہے میں ان دے نال کشتی کرنے واسطے آیا ہوں آپ نے فرمایا جا جا انہیں تیریاں ہڈیاں توڑ کے رکھ دینیاں نے ان دے نال کشتی نہ کری گرامی قدر احباب کہنے لگا جی نا جی میں تو کشتی کرنی ہے کہنے لگا ان دے نال بڑا پہلوان کوئی نہیں تو سید زادے نے اٹھ کے کہا اگر تیرا ایڈا ہی بڑا پہلوان ہے لیا پھر میدان دے اندر بادشاہ کو غصہ آیا نہیں مینوں مینا مار دیتا ہے کہنے لگا ہنے کشتی ہوے گی شاہی کھالے دے ہوے گی منادی کروا دیتی گئی اعلان کروا دیتا گیا جنید بغدادی دے نال اج کو پہلوان کشتی کرنے واسطے آ رہے ہیں لوگاں دا میدان لگ گیا جنید بغدادی میدان دے اندر آئے تے لوگاں نے کھڑے ہو کے استقبال کیتا تے اور لوگ سوچن لگ پے کہ او کیڑا ہے جڑا جنید بغدادی دے نال کشتی کرنے واسطے آیا ہے گرامی قدر احباب نے توجہ نال سنیا ہے جس وقت سید زادہ دبلا پتلا انسان کھارے دے اندر آیا تو لوگاں دا ہاسا نکلیا دبلا پتلا انسان جنید دے نال کشتی کرے گا جس وقت جنید بغدادی نے سید زادے دے ہاتھاں دے وچ ہاتھ پائے نا سید زادے نے ہاتھاں دے وچ ہاتھ پائے گرامی قدر احباب جڑے میرے سید زادے نے جنید بغدادی دے ہاتھاں دے وچ ہاتھ پائے آپ نے فرمایا میرے ہو کے سنی سید زادہ کہنے لگا جنید میں کوئی پہلوان نہیں میں سید زادہ میں کوئی پہلوان نہیں میں سید زادہ میں کوئی پہلوان نہیں میں سید زادہ گرامی قدر احباب آج 3 دن ہو گئے میری بچیاں بھوکیاں پیا مر دیاں نے کل کھان واسطے کچھ نہیں جنید نے آج ہار گئے تیرا
پشت پہ اتار رہے گرامی قدر احباب کولو ایک اللہ کے نیک بندے گزرے آپ نے فرمایا بی بی جی تانوں پتہ نہیں مردار کھانا حرام ہے بی بی بول کے کہنے لگی میں نے پتہ ہے مردار کھانا حرام ہے پر شریعت کے اندر یہ بھی ہے جدو بھوک دے نال موت قریب آ جاوے تے مردار بھی حلال ہو جاتا ہے آپ نے فرمایا بی بی جی ذرا اٹھو نا ادھر حج کرنے واسطے آئے نا تو اپنے سارے حج دے پیسے بی بی نو سامان لے کے دے دیتا گرامی قدر احباب سامان لے کے دیتا تھے بیلیاں نے آکھا یار آج جہاز کیوں لگا ہے حج کر کے آئیے آپ نے فرمایا میں نے جانا تسی واپسی تے میں نے ایک کوئی لے لیا دے واپسی تے میں نے ایک کوئی لے لیا دے گرامی قدر احباب حج واپس آیا نا جہاز واپس آیا تے وہ بندہ کھلنا دا ہار پکڑ کے تے حاجیاں واسطے کھڑا حاجی دے گل دے اندر مالا پوے کہے حاجی جی مبارک ہوئے حاجی صاحب کہنے لگے تینوں بھی مبارک ہوئے ان کا نام ربی بن سلیمان اے ربی تینوں بھی مبارک ہوئے ربی بن سلیمان بولتے کہنے لگے مینوں کا بھی مبارک کہنے لگے بڑا مزہ آیا تو کٹھے کعبے دا طواف کر دے رہی ہے ربی بن سلیمان بولتے کہنے لگے میں تے حج کیتا کوئی نہیں کہنے لگے مانی نامن تو حج کر کے آیا ہے جنہیں میں نے دوسرا فرمایا ربی بن سلیمان دوسری کالا پکڑ کے حاجی نے کالے وچ پان لگے آپ نے فرمایا حاجی جی مبارک ہوئے ربی بن سلیمان کہنے لگے حاجی جی مبارک ہوئے بندے کہنے لگے ربی تینوں بھی مبارک ہوئے کہنے لگے جی میں نوکا بھی مبارک آپ نے فرمایا پھیل جا حاجی نے اپنی جیب دے وچوں 30,000 اشرفیاں کھڑیاں ربی بن سلیمان نے ہاتھ دے اوپر رکھیاں چلے والے ہاتھ دے اوپر رکھیاں آپ نے فرمایا اے ربی اے او 30,000 اشرفیاں نے جنہاں کعبے دا طواف کر دیا تو مینوں امانت پکڑائیاں نے تو مینوں امانت پکڑائیاں نے ربی بن سلیمان اپنے گھر دے اندر آ گئے جنہیں رات نیند نہ آوے روندیاں روندیاں آنکھ لگ گئی کملی والے خواب وچ آ گئے میرے آقا نے فرمایا نبی منگتا کیوں نہیں کہ تو حج کر کے آیا ہے کملی والا میں نے حج کیتا کوئی نہیں فرمایا میری بیٹی دا ادب کیتا ہی پروردگار نے قیامت تک ایک فرشتہ مقرر کر دیتا ہے تیری صورت لے کے ہر سال حج ہو جایا کرے گا لوگوں کو اجازت دیا کرے گا جنہیں نبی ہر سال حج کر لیا رب نے ایک فرشتہ مقرر کر دیتا ہے تیری صورت لے کے ہر سال حج ہو جایا کرے گا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نا آپ ہندوؤں نے مندر دے کولو گزرے تھے ہندو ساز بجا کے اپنے رب کی عبادت پہ کرتے سنو سرنگی والا بات ہندو ساز بجا کے اپنے رب کی عبادت پہ کرتے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نو خیال آیا اے اوس رب دی عبادت کیوں نہیں کر دے جڑا قل هو اللہ احد جڑا قل هو اللہ احد ان دی عبادت کیوں نہیں کر دے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ خیال آیا کہ کیویں اپنے رب دی عبادت پہ کر دے خیال آیا کہ ساز بجا کے پہ کر دے خواجہ معین الدین چشتی اپنی ککھاں دی کلی دے اندر آ کے لکڑی دے اندر لوہے دی تاراں پرونے خواجہ معین الدین چشتی اجمیری نے بھی ایک ساز تیار کر لیا پر ایک وہ ساز نہیں سی جنہیں ویلے ساز لے کے ہندوؤں نے مندر دے سامنے آئے نا خواجہ معین الدین چشتی اجمیری ہاتھ دے اندر وہ سرنگی پکڑی تے بجا رہے خواجہ معین الدین چشتی اجمیری سرنگی تے بجا رہے بابا
بابا جی پھر سورج جی پھر سورج جی بابا جی سورج جی پھر بابا جی نے فرمایا مصلی بچھا کے بابا جی اٹھے کھڑے ہوئے آپ نے فرمایا میرے پیچھے لائنہ بنا لو بولو بابے نو ملن والے بولو بابا جی نے فرمایا آؤ میرے پیچھے قطارہ بنا لو ہندوؤں دی برات نے قطارہ بنایا انہیں بابا جی نے ندا دی بابا جی کہہ لگے اللہ قرآن یا آیتہ بڑھ کے رکوع دی اندر آئے بابا جی کہہ لگے اللہ اکبر بابا جی رکوع دی اندر آئے ہندوؤں دی برات بھی رکوع دی اندر آئی بابا جی کہہ لگے سمی اللہ لمن حمیدہ ہندوؤں دی برات بھی قیام دی اندر ہے بابا جی قیام دی اندر ہے بابا جی نے نداد دی اللہ اکبر بابا جی سجدے دی اندر آئے ہندوؤں دی برات بھی سجدے دی اندر آئی سجدے دے اندر آتے بابا جی نے چیخاں نکل گیا کہہ لگے میری چھت والیا سرنگیاں بجا کے تیرے فضل نال ایتھوں تک میں آنا میرا کم سی اگر تو جانے یا اے جانل اگر تو جانے یا اے جانل جڑے میرے بابا نے دونوں فلانات بنائی بابا جی نے سلام پھیر لیا السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ بابا جی نے سرنگی پکڑ لی تے بابا جی دوبارہ سرنگی بجان لگے ہندوؤں کی برات کہہ لگی بابا جی اس سرنگی نہیں سن لی منہ والی سنا جاتے آپ نے فرمایا پھر پڑھیے لا سبی سلطان باہو رحمت اللہ علیہ ایک دن پہلے دن حال پہ چلاؤں دے تے کولو ہندوؤں دی برات پہنچ رہی ہے لگے بابا جی اسی راہ کو لگے اسی تے راہ پایا بھی آپ نے فرمایا جانا کتے
کہنے لگے جی اسی احمد پور جانا ہے. یہ ہندوستان کے اندر شہر آباد ہے احمد پور. آپ نے فرمایا اکھاں بند کرو. جدو ہندوؤں کی برات نے اکھاں بند کی تھی بابا جی اللہ ہو اللہ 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 جڑے میرے بابا جی اللہ ہو پہ کر دے تے میرے بابا نے آکھیا اکھاں کھولو. ہندوؤں کی برات نے اکھاں کھولیاں سامنے محمد عربی دا روزہ پیا نظر آندا. اے لگے بابا جی اسی اس احمد پور نہیں جانا. آپ نے فرمایا میں تے ایسے احمد پور نو جاننا وا, میں تے ایسے احمد پور نو جاننا وا. آپ نے جھوم دے اندر آ کے امام احمد رضا خان دا شعر پڑھیا. سلطان باہو کہنے لگے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے آخری بات خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نا. آپ بازار دے اندر جا رہے تھے, آپ کو بڑا سونا سیکھ پہ آوے, بڑا سونا سیکھ پہ آوے تو داڑھی نہیں رکھی تھے کلا بھی پہنے. ٹکر ہوئی بابا جی نام. بابا جی فرمانا پہ ایڈا سونا چہرہ ہوئے تھے جامع جہنم. بابے نے جدو بابے دی گل سنی سے سکھ نے کلمہ پڑھ لیا. اچھی معاذ لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ لیا. سکھاں نے سنیا بابے نے ساڑھے بندے کو کلمہ پڑھا دیتا ہے. سکھاں نے رونے بات کیے وہ بابے نے ساڑھے بندے کو کلمہ پڑھا دیتا ہے. یہ گل پھیلتی پوری ہندوستان کے اندر پھیلی نا. عدالت لگ گئی کچہری جب جج کہنے لگا بابے فقیر کو میرے سامنے کھڑا کرو. ایک نہیں دو نہیں 90 لاکھ سکھ تھلے بیٹھا ہو گیا. اونچی بولو 90 لاکھ تھلے سکھ بیٹھا ہویا. جج نے کیا کاروائی شروع کی بھی جاوے. وکیل کھڑا ہو کے بابا خواجہ معین الدین چشتی اجمیری کہنے لگا بابا جی ساڑھے بندے نے کلمہ تسی پڑھایا ہے. تے بابا جی تھلے منہ کر کے اللہ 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 اللہ. بابا جی اللہ ہو دیا صداواں پہ لگاندے نے. سکھ کہنے لگا بابا جی میں پوچھیا ہے ساڈے بندے نو کلمہ تسی پڑھایا ہے. بابا جی سنتے پر جواب کوئی نہیں دے. دل دے اندر اللہ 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 اللہ. وکیل تجھی وار کہنے لگا بابا جی ساڈے بندے نو کلمہ تسی پڑھایا ہے. بابا جی سنتے جواب کوئی نہیں دے. اللہ ہو دیا ضربہ پہ لگاندے نے. وکیل سختی نال ہاتھ مار کے پوچھن لگا بابا جی ساڈے بندے نو کلمہ تسی پڑھایا ہے. بابا جی جلال دے اندر آ کے نہ جج ول ویکھیا نہ وکیل ول ویکھیا. مینوں سمجھ آوے تے بولیا جے ضرور. نہ جج ول ویکھیا نہ وکیل ول ویکھیا. 90 لاکھ تھلے سکھ بیٹھا ہے. بابے نے آکھیا اوے میں آکھیا کلمہ پڑھ لو. میں آکھیا کلمہ پڑھ لو تے 90 لاکھ ہندوؤں دے منہ تو نکلیا لا الہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا دنیا دے اندر میرے ولیاں نو نہ کچھ خوف نہیں نہ ہی آخرت دے اندر غمگین ہون گے. رب کائنات اولیاء کرام کی عظمت کو سمجھنے کی توفیق عطا فرمائے. انشاءاللہ اگلے جمعے کا نو ذکر تاکہ نگری دے تاجدار بابے بلے شاہ دا ذکر سبحان اللہ. ان کا بولو سبحان